اے میرے چھوٹے بھائی حافظ اسامہ صاحب تے اے جدو دا کانفرنس دی سلیکشن ہوئی ہے تے مینوں آندن آپا اکٹھیاں جڑیاں نعت پڑھنی اے دا فرمائش نہ دی ہے بھائی دی فرمائش تانوں ہن سمجھ آئے گی تو ہن جے سبحان اللہ نہ دتی تے میں اون دے نال ناراض ہوساں شان آمنہ دے چن دی سناوا تے دل نو سرور ملدا اے کنوں کنوں سرور آیا او بولے سارے ہاتھ چاہ کے بولو ضیاء الرحمن کاڑوی صاحب خطاب کرنا ہے مدنی صاحب خطاب کرنا ہے اے لاکھن بلوچ بڑے سست لوگاں کھڑو سبحان اللہ لیں دینے آپ سبحان اللہ پڑھ دے نہیں ہیں شان آمنہ دے چن دی سناوا تے دل نو سرور ملدا ہے شان آمنہ دے چن دی سناوا تے دل نو سرور ملدا ہے ناتا پڑھ دیا زندگی نبھاوا تے دل نو سرور ملدا ہے شان آمنہ دے چن دی سناوا تے دل نو سرور ملدا ہے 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 شان آمنہ دے چن دی سناوا تے دل نو سرور ملدا ہے دتا حسین خدا نے خوب عطا دتا حسین خدا خوب عطا محبوب دا چہرہ وضحا دتا حسین خدا نے خوب عطا محبوب دا چہرہ وضحا ما زاغ البصر نگاہاں تے دل نو سرور ملدا ہے ما زاغ البصر نگاہاں تے دل نو سرور ملدا ہے ما زاغ البصر نگاہاں تے دل نو سرور ملدا ہے شان آمنہ دے چن دی سناوا تے دل نو سرور ملدا ہے ہن نام حسین وچ دو میماں ہن نام حسین وچ دو میماں چم ہونٹھ پہ کر دے تعظیماں اے سپیکر تو بغیر پڑھنی ہے تیری سبحان اللہ سننی ہے تیرا تے میرا مقابلہ ہو جاوے ہن نام حسین وچ دو میماں چم ہونٹھ پہ کر دے تعظیماں پڑھ نام محمد دکھاوا تے دل نو سرور ملدا ہے پڑھ نام محمد دکھاوا تے دل نو سرور ملدا ہے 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 پڑھ نام محمد دکھاوا تے دل نو سرور ملدا ہے اے جملہ تسی میرے نال پڑھنا ہے شان آمنہ دے چن دی سناوا تے دل نو سرور ملدا پڑھو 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 نال شان آمنہ دے چن دی سناوا تے دل نو سرور ملدا ہے کل غربت گئی میں شاہ ہو گئی دولت دی انتہا ہو گئی دولت دی انتہا ہو گئی رب سن لیا میرا